السلام على سيد الرسل وخاتم النبيين سيدنا ونبينا وشفيعنا ومولانا ومأوانا ومن جانا محمد وعلى آله وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا قال الله تبارك وتعالى في مقام آخر إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم آمنت بالله صدق الله مولانا العلي العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا
وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا راحة العاشقين وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. حضور اپنے کرم مدینہ
रखना शाहे मदीना शुमार में रखना जोरे अपने करम के हिसार में रखना यारे नूरे के कुर्बो जवार में रखना सारियां इज्जतां सारियां तारीफां सारियां बड़ियाइयां अल्लाह वहदहू ला शरीक वास्ते जिसने सारी कायनात में पैदा फरमाया बेहद हिसाब दरूद सलाम बारगाह खैर अनाम सरकार मदीना राहत क़ल्ब सीना सैयद अल मुरसलीन खातम नबीयीन रहमतुल लिल आलमीन अहमद मुज्तबा जनाब मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि व आलिहि व असहाबिहि व बारक व सल्लम दे हजूर मोहब्बत व अकीदत नाल दुरूद व सलाम और अदिया नात शरीफ फर्ज करने के बाद रमज़ानुल मुबारक दा एक बाबरकत जुमा शरीफ तो अल्लाह ताला ने साडे मुकद्दर विच फरमाया इस एहसान इस करम उते मालिक का जितना शुक्र किया जाए कम में क्योंकि आम महीनिया दे मुबारक जुमे उते अल्लाह दे महबूब दे इरशाद दे मुताबक एक घड़ी ऐसी आउंदी है जिस घड़ी विच जो दुआ मंगी जाए अल्लाह उसनू कबूल फरमांदा है और रमजान उल मुबारक दे बाबरकत जुमिया दी फजीलत ही है वे कि इस माह मुकद्दस दी एक घड़ी कबूलियत वाली नहीं बल्कि मालक ने इसकी हर घड़ी नू कबूलियत वाला बनाया दिन होवे रात होवे अगला पैर होवे पिछला पैर होवे जदों भी हजूर दा गुलाम सच्चे दिल नाल अपने मालक नू पुकार दे अपने खालिक दी बारगाह विच इल्तिजा कर दे अल्लाह इस मुबारक महीने विच किसे नू महरूम नहीं रखता बल्कि महरूम लोगों से भी करम फरमांदे हैं हर घड़ी कबूलियत वाली बना के उम्मत मुस्तफा उते मालिक ने बहुत बड़ा एहसान फरमाया मुजस्सामीन सतारा रमजान मुबारक नू सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बदरी सहाबा दी शहादत है और 21 रमजान अल मुबारक नो दामाद रसूल अव्वल अल मुस्लिमीन मिन सिबियान शेर खुदा हजरत सैयदना अली अल मुर्तजा रज़ी अल्लाह तआला अन्हु आप लोगों में शहादत है इस मुनासबत दे नाल वक्त भी इंतहाई कम ने चूंकि एक ही जुमा शरीफ रमजान शरीफ का
اگر اللہ نے چاہیا تو ساڈے مقدر وچ مثال ہوئے گا. اج دے اس جمعہ شریف دے اوپر اس طرح دی گفتگو کرن دی اللہ تعالی دی توفیق نال کوشش کران گے, جس دے اندر شہداء بدر دا ذکر بھی ہو جائے, حضرت مولا کائنات دا ذکر بھی ہو جائے, اور کچھ اپنی ضرورت دی بات بھی ہو جائے. اج کل دا انسان, اج کل دا مسلمان اپنے آپ نو بڑا ترقی یافتہ خیال کر دے. اگر گزشتہ دور دیاں لوگاں دی طرف دیکھیا جائے, انہاں دی زندگیاں دی طرف دیکھیا جائے, انہاں دے رہن سہن دے متعلق دیکھیا جائے, اور اج کل دے انسان دی زندگی اور اس دے رہن سہن وال دیکھیا جائے, تو یقیناً آسانی اور سہولیات دے حوالے نال انہاں لوگاں نو ایسیاں سہولیات میسر نہیں سن جڑیاں اج کل دے انسان نو میسر نے. اسی جس ماحول دے اندر زندگی بسر کر رہے ہاں, اپنے گرد گرد اگر نظر پائیے اللہ دے فضل نال بہت ساریاں سہولیات ایسیاں نے جڑیاں ساڈے آباؤ اجداد نے پائیاں نہیں, انہاں دے آباؤ اجداد نے سوچیاں نہیں, جڑیاں اللہ نے سانو عطا فرمائیاں نے. مگر سوال یہ ہے کہ اتنی سہولیات اور اتنی ترقی دے باوجود اسی لوگ کس ہمت تے جا رہے ہیں, ساڈا رخ کس طرف ہے, ساڈی زندگی دی گاڑی کس روٹ تے رواں دوائیں, اور ساڈی زندگی دا اصل اور حقیقی مقصد کی ہے. اج کل دے سکول دے نصاب دے اندر ستم یہ کیتا گیا کہ یہ لفظ لکھ دیتے گئے کہ پرانے دور دا انسان جانوراں دی طرح زندگی بسر کردا سی, جنہ لوگاں نو نعوذ باللہ سکول دیاں کتاباں اندر جانوراں دی طرح زندگی بسر کرن والا لکھیا گیا, پرانے دور تو مراد ساڈے تو پہلے سارے لوگ نے, اور اج کل دے انسان نو ترقی یافتہ اور مہذب گنیا گیا, اگر انہاں دی زندگی معمولات عقائد اور نشیب و فراز وال ویکھیا جائے تو اج کل دا اے نام دا انسان انہاں انساناں دی پاک جتیاں دے نال لگن والی مٹی دے برابر بھی نہیں ہوندا. سہولیات دے حوالے نال, دنیا داری دے حوالے نال اپنے آپ نو ترقی یافتہ کہن والا انہاں غیر ترقی یافتہ لوگاں دے مقابلے اندر آٹے وچ لون دے برابر بھی نہیں بندا, کہ جنہاں لوگاں دی کیفیت ایمان اعتقاد معمولات انسانی اقدار اور انسانی اخلاق اتنے بلند و بالا نے کہ لوگاں نے انہاں دیاں انسانی اقدار نو ویکھ کے کلمہ پڑھیا, اور اج کل دے مسلمان نو ویکھ کے لوگ کلمہ چھوڑن واسطے تیار ہو رہے ہیں. ہر آئے روز مساجد دے اندر دھماکے, ملک دے اندر افراتفری, اسلام دے نام تے ظلم و ستم,
اور سر عام انسانیت دی جو تذلیل کیتی جا رہی اور پوری دنیا اندر اسلام اور عالم اسلام دے خلاف جو پراپوگنڈے کیتے جا رہے ہیں کہ کسی اور دے گڈے ہوئے بیج نہیں ساڈیاں اپنیاں گڈیاں یا فصلاں نہیں. اسی اس امت دے وارث ہاں جس امت نو اللہ نے ایک کمال عطا فرمایا سی کہ لوگ امت محمدی دیاں مثالاں دیندے سن. مگر مرور زمانہ دے نال وقت گزرن دے نال اس طرح دے کردار اپنائے گئے اور اس طرح دے ناخلف لوگ اس امت دے اندر جا نشین بنے جنہ دی وجہ تو آج امت دی تباہی اور بربادی دا عالم ہے کہ پوری دنیا اندر مسلمان عبرت دا نشان بنے اپنے بالکل قریب اور پڑوس دے اندر برما دے انہاں مظلوم مسلماناں دی زندگی دی طرف ایک نگاہ دوڑاؤ کہ جنہاں نو ایک سال نہیں 50 سال ہو گئے نے انہاں غیر مسلماں دے ظلم و ستم برداشت کردے ہویاں جنہاں نو اج تک نیشنلٹی اور قومیت نہیں ملی, ملک دا باشندہ ہونا تصور نہیں کیتا گیا, کبھی سمندر دے اندر ذلیل کیتے جا رہے ہیں, کبھی جنگلوں میں ذلیل کیتے جا رہے ہیں, کبھی سرعام ذلیل کیتے جا رہے ہیں, آخر وہ کیڑے اسباب نے جنہوں نے امت نو اس دہانے تے پہنچایا, اس بربادی اور تباہی تے پہنچایا. اگر انسان اس طرف غور کرے, فکر کرے, تو کئی سارے ایسے اسباب نظر آتے ہیں کہ جنہ اسباب کی وجہ تو اسی اس تباہی اور بربادی کے دروازے پہ پہنچ چکے ہیں. سب تو پہلی بات, اسی لوگ اعتقاد کے حوالے نال, ایمان کے حوالے نال, جس طرح ایک صاحب ایمان آدمی کی شان ہے, بندہ مومن دی آن ہے, بندہ مومن دی استقامت ہے, ساڈے اندر وہ استقامت نام دی چیز ہی نہیں. اساں نے کلمہ پڑھیا ایک رواجی طور تے, ساڈا باپ مسلمان سی, دادا مسلمان سی, اس واسطے کلمہ پڑھیا. اگلے دہاڑے ایک میں مضمون پڑھ رہا سا, بڑا خوبصورت مضمون, ایڈم سی مضمون دی, انسان اور اس کے خول, کہ بڑے بڑے قیمتی انسان خوضوں وچ محدود ہو کے رہ گئے نے. اج دا انسان سنی مسلمان سنی اس وجہ تو نہیں ہوندا الا ماشاءاللہ, میں جو اکثر خیال کیتا اور سمجھا وہ عرض کر رہا کہ اس نے بڑی تحقیق کیتی اور تحقیق تو بعد اس میں پتہ لگا کہ حضور نال سچی محبت کرنے والے سنی نے. اج کل دا مسلمان سنی کہلاندا ہے تو صرف اس واسطے بھی سنیاں دے گھر جمے ہیں, اس دا باپ سنی ہے, دادا سنی ہے, پردادا سنی ہے. اسی طرح ایک غیر مسلم اگر غیر مسلم رہ رہے ہیں تو صرف اس وجہ تو کہ میرا باپ دادا غیر مسلم ہے. اور اس مضمون نگار نے ایک بڑی پیاری مثال لکھی کہ ایک مسلمان اور یہودی دا آپس میں جھگڑا ہویا, مسلمان نے بطور گرنٹی اور ضمانت جملہ بولیا کہ اگر میں اس معاملے میں جھوٹا ہوا تو اللہ مینوں یہودی کر کے مارے. جواب دے اندر یہودی بھی اپنے اس قول دے اندر اتنا بند سی کہ جواب دے اندر اس نے بھی اسی طرح دا جملہ دتا کہ اگر میں جھوٹا ہوا تو اللہ مینوں مسلمان کر کے مارے. اسی لوگ مسلمان رہ رہے ہیں, مسلمان زندگی بسر کر رہے ہیں, تو ایک خوف دے اندر محدود ہو کے اسلام اور ایمان دے جو تقاضے نے
اونا تقاضیاں دے نال ساڈا دور دا تعلق بھی نہیں رہا. یہی وجہ بے بے آج اسی در بدر ذلیل اور رسوا ہو رہے ہیں. حضرت امام غزالی رحمت اللہ علیہ نے بڑی پیاری بات اس موقع تے لکھی. آپ فرما دے نے کہ میں جدو ہوش سنبھالیا میرے دل وچ خیال آیا بھائی غزالی اللہ نے تینوں بڑا علم بخشے ہیں, کیا تم اسی طرح رسمی مسلمان ہیں؟ کیا تم اسی طرح خول وچ بند ہیں یا حقیقی طور پہ اسلام نو قبول کر دیں؟ امام غزالی رحمت اللہ علیہ فرماندے نے پھر میں نے اسلام اتنے ریسرچ کرنا شروع کی تھی, اسلام تے تحقیق کرنا شروع کی تھی, تمام مذاہب نو پڑھیا. فرماندے نے میرے کئی دن جنگلاں وچ گزرے, جنگلاں وچ رہ کے میں اسلام نو پڑھیا, باقی مذاہب نو پڑھیا, اسلام دی تعلیمات ول غور کیتا, باقی مذاہب دی تعلیمات ول غور کیتا, اور اسلام دے اس فیض یاب اور حقیقی مہربان نظام دی طرف توجہ کیتی. امام غزالی فرماندے نے کافی تحقیق تو بعد میں اس نتیجے تے پہنچیا اور اپنے ضمیر دی آواز نو لفظاں دی صورت دے اندر لکھیا اور احاطہ تحریر دے اندر لیاندا کہ میں رسمی مسلمان نہیں ہاں, الحمدللہ میں سچا مسلمان ہاں. ساڈی ذلت اور رسوائی دی وجہ یہ ہے کہ اسی لوگ رسمی مسلمان ہاں, جنہاں لوگاں نو اسی غیر ترقی یافتہ خیال کردے ہاں, پرانے دور دے انسان آکھدے ہاں, انہاں دی صورت حال اے سی او لوگ رسمی مسلمان نہیں سن, اصلی تے حقیقی مسلمان سن. انہاں دے ایمان اعتقاد اور نظریات اللہ اور رسول دے مطابق اس طرح دے پختہ سن کہ اگر انہاں دے ایمان اور عقائد بھی ذات دے اندر اگر انہاں دے سگے بیٹے بھی آئے تے انہاں نے بیٹیاں نوں بھی پچھاڑ کے رکھ دیتا مگر ایمان دے نال رشتہ قائم رکھیا. اس معاملے اندر بڑی خوبصورت مثال شہنشاہ وفا خلیفہ اول بلا فصل حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ کے ساڈے سامنے موجود ہے کہ جنہاں نوں ایک دن بیٹے نے عرض کیتا, ابا جان میں وہ وقت بھی یاد ہے جدو تسی حضور دی غلامی اندر جہاد کر رہے سو تے میں کفر دی طغیانیاں دے اندر بھٹک رہا سا, دوران جہاد تسی مسلمانہ دی طرفوں تلوار لے کے میں کفر دی طرفوں تلوار لے کے میدان دے وچ ہاں, ایک واری ایو جا وقت بھی آیا بھی میری تلوار دی زد دے اندر تسی آئے. صدیق اکبر نے فرمایا بیٹا تو پھر میں نے چھوڑیا کیوں؟ کہنے لگے صرف اس واسطے کہ تسی میرے باپ ہو. میں باپ سمجھ کے چھوڑ دیتا لیکن اونا لوگاں دے عقائد اتنے پختہ نے, ایمان دے نا رشتہ اتنا مضبوط ہے کہ جس طرح اللہ نے ارشاد فرمایا کہ ایمان والے دی حالت ہے کہ ابناؤکم و اخوانکم و ازواجکم, لمبی تفصیل دے نال مالک فرما دے اونا دے باپ دادا بہن بھائی بیٹے سارے اگر ایک پاسے ہون تے ایمان والا رشتہ ایک پاسے ہوئے او انہاں نو اہمیت نہیں دین دے, اسلام اور ایمان نو اہمیت دین دے. بیٹے نے آکھیا میں باپ سمجھ کے چھوڑیا, آپ نے فرمایا اس مالک دی عزت دی قسم ہے اگر تلوار میرے ہاتھ وچ ہوندی تے وار دی زد وچ تو ہوندا تے میں پتر سمجھ کے نہ چھوڑدا, حضور دا گستاخ سمجھ کے سر سن نال جدا کر کے پھر ساتھ چھڑدا. لوگاں دے عقائد نے ایمان نال رشتہ ہے, حضور نال غلامی اور ساڈی کی حالت ہے اج کل دے مسلماناں دی, پھر بالخصوص سنی مسلمان جو اپنے آپ نو اسلام دا ٹھیکیدار سمجھ لے, ساڈی حالت کی وے؟ کیا ساڈی زندگی اندر اس طرح دے موقع آئے نے؟ اسی تے بالکل آسانی والی زندگی گزار رہے ہاں مگر عمل دی سستی جتنے ساڈے وچ پائی جاندی ہے اتنی شاید اونا لوگاں وچ نہ پائی جائے جڑے ساڈے خیال دے مطابق مسلمان ہی ہیں, جنہاں نوں اسی مسلمان نہیں تصور کردے, جنہاں دے بارے وچ ساڈے بزرگان نے دین نے غیر مسلم ہونے دے فتوے جاری فرمائے نے. اگر دنیا دے بظاہری اسلام دے لباتے ول ویکھیا جائے, عمل ول ویکھیا جائے, اونا لوگاں دا رشتہ بظاہری اتنا سونا تے صاف نظر آؤندے کہ ساڈا اتنا صاف نظر آؤندے ہی نہیں, اور جدا اعتزاد قول فیل دا آیا یہ صورتحال بنی, وہی وجہ پہلی کہ امت آج در در دے اتے پھر رہی ہے.
ذلت اور رسوائی دی ہیں، چکیاں وچ پھنس رہی ہے۔ اور یاد رکھو جب تک ایک قول فعل دا تضاد ختم نہیں ہوے گا، کدی بھی مسلمان اور امت مسلمہ عزت دی زندگی بسر نہیں کریں گے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے کس طرح دے نمونے پیش کیتے؟ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے ایک صاحبزادے اسلام دی حد دی زد وچ آ گئے، یعنی کوئی جرم کیتا جس دی سزا دے اندر انہوں نے حد ملی، اسلامی سزا نافذ ہوئی۔ مگر آج بھی اگر تاریخ اسلام اٹھا کے دیکھا جائے تو حضرت عمر نے انہوں نے کوڑے جو اسلام دا حکم ہے نافذ کرنے دا حکم فرمایا، اور دوران سزا بیٹا بے ہوش ہو رہے ہیں تے باپ سزا دی معافی نہیں دے رہا، صرف اتنا فرما رہے ہیں کہ اس نو تھوڑی دیر وقفہ دے، وہ ہوش آئے تے دوبارہ اس نو سزا دے۔ بار بار بیٹا سزا دی وجہ تو بے ہوش ہو رہے ہیں، بار بار اسلامی احکام نافذ کیتے جا رہے ہیں اور کائنات نو پیغام دیتا جا رہے ہیں کہ اسی رسمی مسلمان نہیں ہیں، حقیقی تے اصلی مسلمان ہاں، اور حضور دے نال ایمان دا ساڈا اس طرح دا رشتہ قائم ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، سیدی مرشدی۔ مگر ساڈی حالت کی وے؟ سب نو علم ہے حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دی حدیث طیبہ تمام نے سن رکھی ہے کہ سرکار نے فرمایا مرو سبیانکم بالصلاۃ، اپنے بچے نو نماز دا حکم دے، وہ اگر 10 سال عمر ہو جائے تو بیٹا نماز نہ پڑھے تو اس نو مار کے نماز دی طرف لے آؤ۔ کیا اسی بھی یہ کام کرتے ہیں؟ کیا ساڈے بھی ایمان دی کیفیات نے؟ ایمان نال دسو، پھر اتنی سہولیات ملن دے باوجود، زندگی اتنی آسانیاں دے وچ ہون دے باوجود، کیا ترقی یافتہ اسیاں یا ترقی یافتہ او لوگ نے جنہاں نے حضور دے نال غلامی دا ایسا رشتہ قائم رکھیا؟ اسی تے سمجھدے ہاں کہ اسی بہت بہتر لوگ ہاں، وہ پرانے جانوراں دی طرح زندگی بسر کرن والے سن، نعوذ باللہ۔ اسی ترقی یافتہ لوگ ہاں، ترقی یافتہ کس دا نام ہے؟ کیا ترقی اس دا نام ہے کہ انسان اسلام تو دور ہو جائے؟ ساڈی ذلت اور رسوائی دا ایک سبب یہ بھی ہے کہ اساں لوگاں نے ترقی اسلام تو دوری دا نام سمجھ لیا۔ کل ایک بڑا خوبصورت میسج ملیا کہ اج کل دا مسلمان چاہندا ہے زندگی یورپ دے اندر گزرے، تعلیم انگلینڈ دے اندر ہوئے، فیشن سارا غیر مسلمہ والا ہوئے، خوراک دے اندر رشین سلاد ہوئے، چائنیز کھانے ہون، اور موت مدینے اندر آئے۔ اج کل دا مسلمان اس طرح کی زندگی بسر کر رہا کہ ساری زندگی غیر مسلمہ والی، رسم و رواج غیر مسلمہ والے، تعلیم غیر مسلمہ والی، اور غیر مسلمہ دی یونیورسٹیاں اندر اپنی اولاد نو تعلیم دیتی جا رہی، زندگی دے سارے رسم و رواج غیر مسلمہ والے، شادی بیاہ مرنا پرنا اور اس دے نال نال منگنی بچے دی ولادت، ساری زندگی دے تمام معمولات غیر مسلمہ والے، کھانا غیر مسلمہ والا، لباس غیر مسلمہ والا، تعلقات غیر مسلمہ والے، گفتار غیر مسلمہ والی، کردار غیر مسلمہ والا، تے موت دی واری آئے تے یا اللہ موت مدینے اندر نصیب فرما، موت مکے اندر نصیب فرما۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اس واسطے ارشاد فرمایا سی، فرمایا تموتون کما تعیشون وتبعثون کما تموتون۔ سرکار نے فرمایا جو جی زندگی بسر کرو گے ایسی ہی موت آئے گی، اور جس طرح تہاڈی موت آئے گی اسی طرح کل قیامت والے دن اٹھائے جاؤ گے۔ اگر ساری زندگی غیر مسلمہ والی گزاری، کردار گفتار اور ساری زندگی دے رسم و رواج غیر مسلمہ والے ہوئے، سنت نو اپنے واسطے باعث عار سمجھیا، سرکار دے طریقے نو جاہلیہ والا طریقہ سمجھیا، حضور دے کردار نو اپنانا تے دور دی بات، سرکار دے کردار نو ساری زندگی داغنا، حضور دے مبارک کردار و مبارک سنت نو اپنی زندگی واسطے ایک مزاق دا مرکز بنانا، ساری زندگی کیفیت وچ گزری ہوئی تے پھر مرضی والی آخیا ہوا یا اللہ بچے نو موت مدینے نصیب فرما۔ ایسا بچہ انڈیا سے مر سکتا ہے، اس دی موت یورپ دی طرح یورپ والے لوگوں دی طرح تے آ سکتی ہے، مدینے والے پاک نبی دے شہر مدینے دی موت تے تاں ہی نصیب ہوے گی کہ دنیا وچ مدینے والے نال اپنا کوئی تعلق قائم رکھیا۔
اپنا کوئی رشتہ مدینے والے نال بنایا ہویا، اپنے دل دی کوئی تار اس مکینے گنبد خضرہ دے نال جوڑ کے رکھی ہوئی، اپنی زندگی دا رشتہ اس رب دے محبوب نال قائم رکھیا ہویا، تے پھر تے یقیناً موت مدینے اندر آئے گی، چاہے مردہ پاکستان وچ تے سرکار کرم فرمان گے اللہ مدینے والے لوگاں دی طرح موت نصیب فرمائے گا، تے زندگی وچ اگر ساری زندگی مدینے نال رابطہ نہ ہویا تے مردی واری صرف خواہشاں کردا رہیا، یاد رکھو اسلام خواہشات والا مذہب نہیں، خواہشات والا مذہب یہودیت تے عیسائیت ہے، انہاں دی صرف خواہشاں سن اور انہاں نے اپنے آپ نو صرف خواہشات وچ رکھیا، تے اللہ تبارک و تعالی نے انہاں نو کی جواب دتا، فرمایا فتمنوا الموت ان کنتم صادقین، وہ ساری زندگی خواہشات وچ رہن والے ہو، ساری زندگی خواہشات دے ناز کرن والے ہو، اسی جہنم نہیں جاواں گے، اسی نبیاں دی اولاد ہاں، بنی اسرائیل دے اندر بڑے نبی آئے، ساڈے واسطے جہنم ہے ہی نہیں، فرمایا تسی بڑیاں خواہشات دے اندر زندگی بسر کردے ہو، فتمنوا الموت ان کنتم صادقین، جے تہاڈا مذہب خواہشات والا سچا ہے تے ایک لمحے کدی یہ بھی خواہش کرو نا یا اللہ سانو موت دے تے پھر میں تانوں دساں تسی کی ہو، اسی ساری زندگی خواہشات وچ گزار دتی، عمل نام دی چیز کوئی نہیں، عمل نام دی کوئی چیز ساری زندگی وچ نہیں پائی جاندی، نہ اولاد نو تربیت ہے، نہ اپنی تربیت ہے، نہ گھر دے ماحول نے، نہ اپنی تعلیم ہے، نہ اپنے رسم و رواج نے، نہ شادیاں، نہ بیاہ، نہ غم، نہ کوئی موقع اسلام دے مطابق نہیں، اور خواہشات اتنی بلند و بالا نے کہ جنہاں لوگاں نو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی سچی غلامی نصیب ہوئی، میں بڑی ذمہ داری نال پیا گل کرنا، اور اج کل دے ماحول اور معاشرے اور بالخصوص سنی بریلوی مسلمانہ دے عقائد اور نظریات اور اقوال دی پوری پوری عکاسی پیا کرنا کہ ایویں سرکار دے صحابہ بھی خواہشات نہیں سن کردے جویں اج کل دا مسلمان کردا ہے، جنہاں نے ساری زندگی حضور دی غلامی وچ گزاری، اور میں تے اکثر یہ جملے بولیا کرتا کہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے یہ لفظ ارشاد فرمائے جس صدیق نو سرکار نے جنتی ہون دی بشارت دیتی، فرمایا میرا ایک قدم اگر جنت وچ ہوے تے ایک باہر ہوے میں پھر بھی رب کو ڈراں گا، جنہاں دا ایک قدم جنت وچ ہے ایک باہر ہے، سرکار جنتی ہون دی بشارت دے گئے نے، جہان بدل سکدا ہے، حضور دے ارشاد نہیں بدل دے، انہاں دی کیفیت اے وے کہ وہ فرماندے نے میں پھر بھی رب کو ڈراں گا، تے ساڈا ہر قدم جہنم والے تے ڈر خدا دا پائے نہیں جاندا، ڈرنا تے اسی سمجھے صرف حاجیاں تے مولویاں تے نمازیاں دے کھاتے دے، دکاندار بازار وچ پھرن والا نوجوان اور زندگی دی اس چار دن دی دولت دی ریل پیل وچ زندگی بسر کرن والا سمجھ دے مینوں ڈرن دی ضرورت ہی نہیں، یہی وہ چیزاں نے جیڑیاں سانوں بربادی اور تباہی دی طرف لے کے جا رہی ہیں، شہداء بدر دے خوبصورت اسوا نے امت نو کی پیغام دیتا، کتنے لوگ سن؟ 313 313 لوگ ہیں، مقابلے اندر 1000 لوگوں کی جماعت ہے، یہ مال نہیں وہ مال ہے، یہ دولت نہیں وہ دولت ہے، یہ سامان کوئی نہیں وہ سامان ہے، یہ سواریاں نہیں وہ سواریاں کی کثرت ہے، یہ کھان پین واسطے کچھ نہیں، وہ روزانہ 10-10 20-20 اونٹاں کی دعوت تام کی جا رہی، مگر انہوں لوگوں کے عقائد اتنے پختہ نہیں، سرکار دے نال غلامی والا رشتہ اتنا مضبوط اور قائم دائم ہے کہ جہان نے وہ منظر ویکھیا اور کائنات دے اندر وہ کفر دی تاریخی شکست آج بھی موجود ہے کہ 313 لوگاں نے 1000 لوگاں نو ایسی شکست دتی کہ آج تک وہ کوئی مثال نہیں پائی جاتی، اللہ دی مدد دے فرشتے نازل ہوئے اور آج بھی وہ فرشتے نازل ہو سکتے نہیں اگر امت دی حالت ہو جائے، امت دا عقیدہ درست ہو جائے، امت دا رشتہ مدینے والے نال قائم ہو جائے، امت اگر ان عقائد دے اتے کار بند ہو جائے اور امت سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی غلامی دے اس حصار میں آ جائے جس حصار دے وچوں 313 مجاہدین اسلام سن جنہاں نے کائنات دے اندر ایسی مثال پیش کی تھی کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے جدوں غزوہ بدر دے موقع اتے صحابہ نو خطبہ ارشاد فرمایا کہ اے صحابہ کافر جنگ واسطے آ گئے نہیں، اتنا بڑا لشکر لے کے آ گئے نہیں، اتنی زیادہ سواریاں لے کے آ گئے نہیں، اس طرح خوراک دے سامان لے کے آ گئے نہیں، جنگی سامان دے نال لیس نے، تے ہر صحابی مکی بھی اٹھتے ہیں، مدنی بھی اٹھتے ہیں، انصار بھی اٹھتے ہیں، مجاہدین مہاجرین بھی اٹھتے ہیں، ہر ہر اٹھ کے آخدے یا رسول اللہ اگر تسی حکم فرماؤ تے اسی سمندر وچ گھوڑے دوڑا دیواں گے، اگر آپ کا حکم ہوئے تے آگ وچ چھلانگ مار دیواں گے، اے کافر کون ہوندے نے؟ اسی انہاں دی بوتھی سیک چھڑنی، مگر ساڈی کی حالت ہے؟ اسی کیسے مسلمان ہاں؟ نہ سانوں
اگ وچ چھلانگ مارنے دا حکم ہے، نہ سی پانی وچ اپنے گھوڑے دوڑانے نہیں، سادہ تے صاف سونی ستھری اے سیوانی زندگی بسر کر رہے ہاں، مگر جدو اسلام تے اسلام دا پیغام آئے تے اس وقت ساڈے پلے ہوندے ہی کچھ نہیں۔ جس علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دا عرصے مبارک 21 رمضان نو گزریا، اس علی دی کیفیت کی سی؟ میں آج ہی جب مطالعہ کر رہا تھا حضرت علی پاک دی مبارک زندگی دا، تو اس دے اندر بڑا خوبصورت پیغام ملیا کہ جب سرکار نے قریش مکہ نو اکٹھیاں کیتا، اللہ نے فرمایا وانذر عشیرتک الاقربین، کیا اے محبوب اپنے قریبی لوگاں نو، اپنے قریبی لوگاں نو مالک دے ڈر کولوں ڈراؤ، انہاں نو ڈر سناؤ۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اس صفا دی پہاڑی تے سارے قریش نو اکٹھیاں کیتا تے اکٹھیاں کر کے اعلان فرمایا، فرمایا میں سچا ہاں تسی سچے ہو، فرمایا میں امین ہاں تسی امین ہو، فرمایا میں تو انواق کام پہاڑ دے پیچھے بہت بڑی فوج تہاڈے تے حملہ کرن واسطے آ رہی ہے، گل منو گے؟ انہاں آخیا بالکل منانگے، تہاڈی زبان وچوں سچ تو علاوہ ہور نکلدا ہی نہیں، تسی بہت بڑے امین تے صادق ہو، تہاڈا بہت خوبصورت لقب ہے، بڑا خوبصورت کردار ہے، 40 سالہ زندگی ساڈے سامنے میں۔ سرکار نے فرمایا پھر منو میں اعلان کردا میں اللہ دا نبی بن کے آیا، کون ہے تہاڈے چوں جڑا میرا معاون مددگار ہوئے گا، کون ہے جڑا اس عظیم عظیم مقصد دے اندر میرا ممد و معاون بنے گا؟ سارے لوگ خاموش نے، اگر اس بڑے مجمع دے اندر بولیا تے بچہ بولیا تے نام علی ہے، دبلیاں پتلیاں ٹنگا والا، چھوٹی عمر والا، ایک باری بھی آواز دیتی تے بول کے آخیا میں چھوٹا وا پر میں مددگار بناں گا، دوجی باری اعلان فرمایا ہے کوئی میرا مددگار اس مقصد دے اندر، تے دوجی باری بھی بولیا تے آخیا عمر دا چھوٹا وا پر کم دا پکا نکلاں گا، تیسری باری اعلان فرمایا تے پھر بھی وہی علی بولیا تے آخیا باویں عمر دا چھوٹا وا پر میں حاضر ہاں، ایمان نال دسو عمر دے چھوٹے ہون دے باوجود، کم عمر ہون دے باوجود بچپن دے اندر اتنا بڑا ایمان رکھدے نے اور اتنی بڑی کیفیت رکھدے نے، لیکن ساڈی کی صورت حال؟ حضرت علی پاک نے جدوں اسلام قبول کیتے کیا اس وقت دولت میں تھا؟ کیا اس وقت دنیا دی ریل پیل دے اندر سن؟ نہیں، بڑے حالات کمزور سن، اور حالت ایسی کہ باپ اپنے بچیاں دی پرورش دا بوجھ نہیں اٹھا سکتا، تے ابو طالب نے اپنے بیٹے تقسیم کیتے تے علی حضور بھی حصے وچ آئے، کمزوری اتنی ہے، اس دے باوجود کیفیت ایمانی دا کی حال ہے کہ جدو سرکار نے اعلان فرمایا، مدد واسطے پکاریا، فرمایا ہے میرے قبیلے والے ہو، میرے قوم والے ہو، میری قوم والے ہو، میرے شہر والے ہو، کون ہے جڑا میرا محمد پہ مددگار بنے گا؟ تے آخیا باویں عمر دا کچا وا، عمر تھوڑی وے، پنڈلیاں چھوٹیاں نے، ہاتھ لمبے نہیں، قد چھوٹا وے، عمر تھوڑی ہے، پر عمر تھوڑی ہے، جذبہ تھوڑا نہیں، میں تہاڈی خدمت کراں گا۔ خالی علی علی کر لین دے نال، خالی یوم علی منا لین دے نال، خالی شہادت علی اتنے جھنڈے لا کے اعلان کر لین دے نال، علوی کردار نہیں بنے گا، علوی تے سچا علی دا غلام تے او بنے گا جڑا اس پیغام نو بھی یاد رکھے کہ علی نے دسیا میں بچہ تھا تے پھر بھی اسلام دا سپاہی بنیا، اور تو اپنے وال ویکھ، ساڈے جتنے حضرات اسی بیٹھے ہاں ساڈے کتنے بچے نے، کس دی عمر اتنی ہے جتنی علی پاک دی سی؟ چھوٹی عمر دے اندر اتنا بڑا اعلان کیتا، کیا ساڈے واسطے بھی ممکن ہے کہ اسی اج کل دے ابو جان، اج کل دے ابو لہب دیاں اکھاں چکھاں ڈال کے اس طرح دا اعلان کریے جس طرح مولا کائنات نے اعلان فرمایا؟ یہی وجہ بھی اسی لوگ تباہی، بربادی اور ذلت دے اندر جا رہے ہیں، اور یاد رکھو جب تک یہ کیفیت رہے گی، ساڈے یہ کردار رہن گے، اسی اسلام تو دور رہاں گے، سرکار دی سنت نو اپنا لبادہ نہیں بناواں گے، تے رسوائی ہوئے گی، اور رسوائی ہوئے گی، اور رسوائی ہوئے گی۔ بہت سارے اسباب نے اور بہت ساریاں گلاں نے میرے دامن دے اندر جو اس حوالے نال میں کرنا چاہندا سا، مگر وقت دا دامن تنگ ہویا، کدی مالک نے موقع نصیب فرمایا تے پھر وہ اسباب بیان کراں گا کہ جنہ اسباب نے امت نو ذلیل اور رسوا کیتا، امت اس حال دے اندر پہنچی، اور سب تو بڑا سبب ہے سرکار دے سیرت اور حضور دے اسوہ حسنہ کو انحراف، اپنا منہ مدینے والوں ہٹانا، اپنی دن دی دنیا اس مدینے دے بیچ تو بغیر آباد کرنا، اور اپنے آپ نو شہر مدینہ دی اس تعلق اور غلامی تو بغیر گزارنا، اور جدوں کیفیت یہ ہو جائے دل دا چہرہ مدینے وال نہ ہوئے، سامنے والا منہ مدینے کا مدینے وال کر کے روندا بھی رہے، پھر وہ کیفیت حاصل نہیں ہوندی، نہ عروج حاصل ہوندے جڑا دل دے چہرے نو مدینے وال کیتیاں حاصل ہوندے۔
اپنی گاڑیاں اپنی زندگی دے رخ تبدیل کرنے دا وقت ہے. رمضان ایک ایسے خوبصورت لمحے دا نام ہے جڑا انسان نو تبدیل کر کے رکھ دیندا ہے. اگر اج بھی ساری زندگی تبدیل نہ ہوئی, اج بھی زندگی دی رواں دواں گاڑی یورپ دے سفر تے چلدی رہی, انگلینڈ دے سفر تے چلدی رہی, اور اس دنیا دی نعمت دے اندر وہ رشین کھانے تے چائنیز کھانے شامل رہے, مدینے والے بادشاہ دی سادگی والے کھانے نصیب نہ ہوئے, تو یاد رکھو مرن تو بعد مدینے گاڑی نہیں جائے گی, وہ دے ہی جائے گی جہاں دنیا میں چلدی جا رہی. اسے واسطے اس بعد اولا شریک نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اِهْتَدَوْا. فرمایا جیویں صدیق ایمان لے آئے نے, فاروق ایمان لے آئے نے, عثمان ایمان لے آئے نے, علی ایمان لے آئے نے, طلحہ ایمان لے آئے نے, بدر والے ایمان لے آئے نے, ان ایمان لے آؤ گے تو پھر ہدایت پاؤ گے. اگر انہاں دے نقشے قدم تے چلو گے تو پھر ہدایت مقدر وچ ہوے گی. اللہ حکم الحاکمین اس بابرکت مہینے دے صدقے سانو اپنے اسلاف دے راہ تے چلن دی توفیق نصیب فرمائے. عقائد نظریات اور خیال دنیا اور دنیا داری اور معاملات سارے انہاں دے عکس جمیل بنائے. آمین بجاہ نبی الکریم و مالک.